الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. قال الله تبارك وتعالى: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دی دربار در بار وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعائے اجدی بابرکت با مقصد عالی وقار حسین مقدس بزم قبول و منظور فرمائے. اس بابرکت اور با مقصد اجتماعی بدولت اسلام نو غلبہ، مسلمانانو عزت و وقار اور اہل ایمانو اتحاد و اتفاق نصیب فرمائے. رب ذوالجلال اس حسین اجتماع اور مقدس آستان دی برکات نال سرزمین پاکستان نو امن و استحکام اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے. جس نے اپنے عہدہ و منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس دھرتی مانو لٹیا، قوم دا خون پسینہ چوسیا، عقیدہ ختم نبوت تے شب خون ماریا، حضور دے دشمنانو اور مادر وطن دے غدارانو فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر نکالیا. رب ذوالجلال ہر اس ناپاک و غلیظ وجود تو اس پاک سرزمین نو پاک فرمائے. میں شکر گزاراں حضرت پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت صاحبزادہ حضرت پیر میاں جناب خواجہ محمد شہزاد احمد صاحب مہروی دامت برکاتہم العالیہ، زیب و زینت آستانہ عالیہ مہرا شریف، انتہائی معزز و محترم علماء و مشائخ دی جلوہ گری، خالق کائنات اس مقدس آستان دی برکات و ثمرات و اثرات سانو اور سڈیاں نسلانو نصیب فرمائے. جتنے اب دور قریب تو جملہ مصروفیات ترک کر کے خالصتاً اللہ اور اس دے پیارے محبوب علیہ السلام دی رضا و خوشنودی و محبت لئی آئے ہو،
اللہ اس پاک بزم دے صدقے تواڈے گھراں دی، بچیاں دی، نسلاں دی، رزق دی، عزت دی، آبرو دی خیر فرمائے۔ بڑے خوبصورت حسین انداز نال ثنا خان رسول نے تواڈے میرے قلب و ذہن منور فرمائے اور چند گزارشات ظاہر گئے آستان مقدس اور پھر اصل عرس مبارک دی اس نشست اندر جو مقصود ہے او دے حوالے نال کچھ گزارشات پیش کر کے اج دی اس حسین اور مقدس بزم دے اختتامی لمحات ول اسی نکلاں گے۔ اللہ کریم ایسے بابرکت اجتماعات سانو اور سڈیاں نسلاں نو دین شریعت دی فہمی واسطے نصیب فرمائے۔ گرامی قدر بزرگوں اور دوستو، کفر اور لادینی قوتاں دے اٹھائے ہوئے طوفان ہائے بدتمیزی اور سوشل میڈیا دی یلغار اور امت مصطفی دی بے بسی، عالم اسلام دا سقوط، OIC تو لے کے عرب لیگ تک دے مردہ گھوڑا دیاں مرن دیاں ہلاکت دیاں ہر پاسے خبراں، شیطانی قوتاں دے ہتھیار نال انسانیت دا وقار عزت مجروح کرن دے ہر طرف شہرے، اس دور دے اندر امت محمدی واسطے کیڑی شے ہے جیڑی او دی بقا دا ذریعہ اور سبب بنے، اور اے سلسلہ آخر کیوں ہے؟ بنیادی وجہ تے ایک ہے کہ جس مغرب نے کروڑ ڈالرز لا کے انویسٹمنٹ کر کے تواڈے میرے دلاں نو بنجر کرن دی پوری پلاننگ کیتی ہے، او بھرپور طریقے نال کامیاب ہو چکے، اور وہ بھرپور طریقے نال کامیاب ہون واسطے انہوں نے مختلف ترتیب دیتے ہوئے اپنے پروگرامز جو لانچ کیتے وہ بڑی کامیابی نال چل رہے ہیں۔ پہلا تو ایک ہے کہ وہ ڈائریکٹ انہوں نے قرآن دشمنی دا ایسا ایک تصور پیش کیتا جدے نال امت دے کلیجے چھلنی ہوئے، ایک تے ہے اے، اور دوسرا رخ یہ ہے کہ مسلمانہ اندر ایسے طبقات نو انہاں پروان چڑھایا، پرموٹ کیتا میڈیا دے ذریعے، جڑے طبقے نے قرآن دی اہمیت تو اور او دی حساسیت تو دور کیتا۔ او طبقہ بڑا پاپولر ہے، شروع تے او طبقہ اتھو ہویا کہ ظاہر ہے کلاں تے کی لوڑے، فاتحہ تے کی لوڑے، ساتے تے کی لوڑے، مرگ تے کی لوڑے، عرس تے کی لوڑے پڑھن دی، شروع تے اتھو کیتا، لیکن او پھر او دی جدید سن گئی کہ اس قرآن مجید کی یہ آیت فلاں موقع کے لیے خاص ہے، اس کا یہ حکم فلاں علاقہ اور قوم اور وقت کے لیے خاص ہے۔ یہ دو ایسے مضبوط انہاں دے ہتھیار سن، ایک تے ڈائریکٹ اٹیک اور دوسرا اس انداز نال اٹیک کرن واسطے انہاں نے بڑے بڑے لوگ تیار کیتے اور انہاں نو وقت دے حکمرانہ نے باقاعدہ سپورٹ کیتا۔ میری مراد اس دور دے وچ موم بتی آنٹیاں تے لنڈے دے انگریزاں دے بڑے پاپولر تے بڑے فیمس سکولر تے میڈیا دی اکھ دا تارا جناب جیم غین صاحب، جاوید غامدی صاحب، اور پھر انہاں دے شگرد رشید صاحب جناب محقق یوٹیوب اور مبلغ فیس بک، اے او لوگ نے جڑے بڑی ٹیکنیک نال اس قرآن دی اہمیت تو لوگاں نو دور کر کے بڑے مخصوص پیرائے نال بیان کر دے نے، اور امت کنفیوژن دا شکار، اور ایدے وچ سب تو بنیادی کردار ادا کیتا جڑی انہاں پہلی بنیاد رکھی جناب مسٹر لارڈ میکالے دی صورت وچ۔ توانو مینو جڑا نصاب عنایت فرمایا گیا اس نصاب وچ شروع تو رکھے گئے اسلام دے 50 نمبر تے 50 وچوں 20 نمبر والا پاس،
تے جدو اسلام 20 نمبر دا پڑھیا جائے گا، کیمسٹری دے 200 نمبر، فزکس بایو 200، میتھ انگلش 200، تے اسلام دے کنے تھوڑا جے ہور ہولی بولو، اسلام 20 نمبران دا بچیا، ظاہر ہے او 20 نمبران دا اسلام پڑھن والا بندہ پھر وکیل بنے گا تے او جناب مسٹر اعتزاز احسن طرح ہوئے گا جنہوں سورت کوثر نہیں آئے گی۔ پھر وہ 20 نمبر دا اسلام پڑھن والا میدان اچ آئے گا، وہ بھاویں وکیل بھی ہوئے، اگرچہ بیچارہ پھڈے باز اور تھڑے باز ہوئے گا، بلیک میلر، لیکن ظاہر ہے انہوں پہلا کلمہ اور درود شریف نہیں آندا ہوئے گا۔ میری مراد علماء حقہ نو بھونکن والا اپنے دور دا بولی ڈبا۔ مطلب ایک ہے کہ انہاں پوری ٹیکنیک ورتی ہے۔ اچھا اے تے ہوئے جنہاں نے کو 20 نمبر دا پڑھے ہیں، لیکن بیکن ہاؤس سسٹم اندر اور ایجوکیٹر سسٹم اندر جو کچھ انہاں نے دیتا ہے او دے اندر اے 20 نمبر آلا کھاتا بھی کوئی نہیں۔ ایک ہے او پلاننگ جنہیں تینوں بڑی تیزی نال تیری نسل نو دین تو دور کیتا۔ پھر کچھ ایسے لوگ وجود چاہے جنہاں باقاعدہ طور تے سوشل میڈیا دا ہتھیار مغرب دی سرپرستی استعمال کر کے انہیں ایسے انداز تیری نسل نو کنفیوز کیتا۔ رزلٹ کی نکلیا کہ جیڑا بندہ کسے صاحب نال اٹیچ نہیں، صاحب نسبت نال قربت نہیں، کسے مسجد اندر انہوں نماز دی صورت چند منٹ پہلے آ کے پڑھن پڑھاون تے بیٹھن دی سعادت نہیں ملی، انہوں جمعے دے دن بھی بیٹھ کے سنن دی سعادت نہیں ملی، اور عرس دے موقع تے بھی آ کے لنگر کر کے اور پھر پورا گلیاں دا جائزہ لے کے کیڑی تھاں تے کیڑی کون بیٹھا ہے کون کھڑا ہے پورا ماشاءاللہ جائزہ لے کے تے جاندے ہویا پیران دے دست بوسی کر کے آندے ماشاءاللہ جی ایس واری لنگر ٹھیک پکیا سی۔ محسوس نہ فرمانا، ملتان تو پرے دی گل کر رہے ہیں، تھوڑی نہیں، تسی تے بڑے ذوق نال بیٹھے ہو۔ جدو اسا سنیا ہی نہیں، پھر ادھا رزلٹ کی نکلیا کہ جدو کوئی بھی بیچارہ یوٹیوبر بولے اور انہیں شدنی چھڑی، سب تو پہلے اور لیبرل کلاس جڑی لیبرل متاثر ہوئی انہیں کیا ہاں بلے بلے ایک گل تسا سنی پہلی باری ہے، انہیں کی آکھیا ایک گل تسا پہلی باری سنی ہے۔ انہوں بندہ پوچھے جناب جو پہلی باری سنی ہے، آپ ارشاد فرماؤ کہ آپ نے بخاری شریف پڑھیے، آپ نے کوئی مسلم ترمذی نسائی پڑھیے، کوئی ابن ماجہ ابو داؤد پڑھیے، کوئی مسانید پڑھی، کوئی شب پڑھیا نے؟ جی نہیں۔ تو پھر تیری بلا جانے تو پہلی باری سنتے بھامے آخری باری سن۔ ہولی ہولی بولو، تھوڑا جو ہو رہا ہولی بولو بھئی۔ اس ویلے تے یوٹیوبر محقق آکھے گا نا کہ میں ڈینگی مچھر طرح ہر گھر نو متاثر کر چکے ہیں، کوئی بندہ ایسا نہیں ہے جیڑا میرے کول تے کرونا کول متاثر نہ ہوئے۔ بھئی او دا حق بن دے، انہوں جو پتہ ہے اس کلاس دا، لیکن او دا ٹارگٹ تسی ہو۔ اللہ دا شکر ادا کرو کہ تو انہوں جمعے والے دن عیدین دے اجتماع دی صورت تک جیڑا کوئی چند لمحے جا کے اپنے امام و خطیب عرس مبارک دی نشست اپنے شیخ دی قربت اچ بیٹھ کے دین سکھن دا موقع ملدا ہے۔ یوٹیوبر او جناب کھٹمل ہووے یا کرونا، او تیری اولاد نو متاثر نہیں کر سکدا، کیونکہ تیرے اتے اپنے شیخ دی قربت دا اثر موجود ہے۔ تھوڑا جا اور ہولی بولو۔ کہ جدو مختلف آراس دی صورت اندر بھی کچھ اس طرح دے معاملات ہون گے اور صاحب سجادگان اس طرح دے عمل کرن گے جڑا سی بہت ساری جگہ دے ہوتے بدقسمتی نال سننے ہاں، پھر ایسی خرافات تو بچ نہیں سکن گے۔ پھر اس طرح دے یوٹیوبر کھٹمل ہومن گے یا کرونا ہون گے یا ڈینگی ہومن گے، انہاں دے اثرات مرتب ہومن گے، انہاں تو بچن دا حل اکو ہی ہے کہ اپنے شیخ کامل نال، اپنے امام و خطیب نال اپنا تعلق پختہ انج کر لو کہ تیری اماں دی لوری تے پیو دی کمائی دا اثر ہوئے اور شیخ دی صحبت و قربت دا اثر انج ہوئے کہ پتر بھامے مدرسے نہ پڑھے، یورپ ویک کے نہیں پڑھ کے آوے کہ آ کے آکھے خیرہ نہ کر سکا مجھے جلوائے دانش فرنگ، سرما ہے میری آنکھ کا خاک مدینہ ہو نہ جا۔
مطلب یہ نہیں ہے کہ سیانے بھائی مدرسے داخل ہو جاؤ تے سارے پھر پڑھو، بالا نو صرف مدرسے پڑھاؤ، پڑھو یونیورسٹیاں کالجز سکولز پڑھو، ٹاپ کرو، لیکن جدو جس میدان وچ کھڑے ہو وہ ادو اما دی لوری تے پیو دی تربیت دا اظہار اس صورت وچ کرو کہ انہاں نو پتہ ہوے یار انجینئر ہے، ڈاکٹر ہے، پائلٹ ہے، جج ہے، یہ چنگے کوئی چھنڈے تے پھنڈے ہوئے پیر دا مرید ہے، چنگے کو غیرت مند پیو دا پتر ہے، چنگی کوئی زارا پاک دی چنگی نکرانی دا پتر ہے، اینو کوئی شے بھی ہلا نہیں سکی اپنے مرکز تے کھڑا ہو کے نے دسیا ہے کہ میرا جینا مرنا محمد عربی دی ذات لے۔ اچھا جڑے بندے اوکھے بیٹھے ہو تھوڑی جی دیر رخ زیبا تھلے رکھنا، باقی ذرا محبت نال بہو تک میں اپنی گفتگو نہ نو سنا سکتا۔ یہ جنہوں سبحان اللہ کر لگے شرم محسوس ہوئے اپنا رخ زیبا یعنی بوتھا مبارک تھلے رکھے تے جیڑا محبت پیار تے چاہت نال بیٹھے کہ جنہیں جا کے دسنا کہ اسا اپنے پیر دی سرپرستی و قیادت و سیادت اندر دین دا اے پیغام لے کے آیا، او ذرا اپنا رخ انور اٹھا کے دسے کہ اماں دی لوری بھلی نہیں۔ اور او دا مطلب ہے کہ تواڈے نال ایس ویلے چوں پاسو حملے ہو رہے نے، سنیو ٹارگٹ تسی ہو۔ لوگ کیلکولیٹر کمپیوٹر لائے کے چاہ کے پھر دینے والے پہلے تو ثابت کر، پہلے تو ثابت کر، تیرے بزرگ نے ایک رات میں قرآن پڑھا، ثابت کر رکعتاں کتنی آن، گھنٹے کتنے آن، ٹائم کتنا آئی، وضو کتنی دیر کڈیا، اے دس۔ اس دور سانس پہ لینے جس دور میں تم سانس لے رہے ہو آپ کے بچوں کے لیے مشکل ہے۔ آپ نے کہا تھا 1000 نفل رات کو پڑھی، وہ فوراں کیلکولیٹر لے کے آ جاتے ہیں یوٹیوبر محقق، پہلے کیلکولیٹ کر کے دسو، کیونکہ او مننے تاں جو موزی کسے کرامت تے معجزے نو منن والا ہوئے تھے۔ تھوڑا جو ہور ہولی بولو نا، اوتھے پھر دائیں بائیں نہ ویکھیا کر۔ جڑے آندے نا ہم نے پہلی بار سنا، اسا کہ تو کیونکہ بیچارہ موم بتی آنٹی دا پتر تینوں کو کامل مرشدی نصیب نہیں ہویا، تھوڑا جے ہور ہولی بولنا، تینوں کو غیرت مند دربار میسر نہیں آیا، شیخ میسر نہیں آیا، تو انہیں میں پہلی باری سنے حدیث کا نمبر روایت کا نمبر بتا کے لوگوں کو گمراہ کرنے والے کو کیا پتا کہ علم کے لیے کیا ضروری ہے۔ اساں کیا پہلے ہاضمہ درست کر لے، اور جدو ہاضمہ درست ہوئے نا پھر قسم خدا ذوالجلال دی بخاری تے مسلم دا حافظ بھی پھر ویل چیئر تے بیٹھ کے امام عظیمت امیر المجاہدین دی صورت حدیث شریف انج شبینے دی صورت وچ پڑھدا ہے، لیکن گنبد خضرا دا نا آوے تے او دی گردن جھک جاندی ہے۔ وجہ او آندا مینوں ادب دی خیرات اپنے بزرگاں کولوں میرا شریف والوں۔ اچھا بیمار بندہ تھوڑا جا ہولی بولے کیونکہ دے مرن دا خطرہ ہے، باقی ذرا محبت نال کہہ سکتے۔ عزیزان گرامی، اسا صرف یہ آکھنا چاہنے ہاں اپنے بچیاں نو اور تواڈے ذریعے انہاں نو، بات یہ ہے کہ جڑے آندے نے اس کا جواب کیا گیا اس کا جواب کیا، یہ دا مطلب یہ نہیں کہ پہلے موجود نہیں۔ ظاہر ہے جنہیں بیچارے نے پکوڑے والا کاغذ پڑھنا ہے انہوں کی پتہ بخاری کی ہے، جنہیں ورکے اتے جلیب رکھ کے کھانی ہے انہوں کی پتہ ہے کہ سیاستہ کی ہے۔ تھوڑا جو ہو رولی بولو، وہ اندھا میں نے تو نہیں پڑھا، میں تے پہلی باری پڑھ رہا سا کہ مٹھا کسے پاسے تو بمیں گا تے تینوں پتہ لگے گا نا۔ بھئی جدو تیرا ویکھن نو دل کر دے کھڑکی کھول کے چاتی مار لینے تے جدو کسے شیر تے نظر پہن دیئے نالی بوئے بند کر لینے۔ میں کہا بچہ ذرا باہر تا نکل، باہر دی دنیا ہو رہے، اے کوئیں دا ڈڈو نہ بان، تینوں پتہ ہی نہیں سمندر کے ڈاوٹے۔ تھوڑا جے غور ہولی بولو۔ اچھا پھر ادھر ریزلٹ کی نکل دے؟ استاد اچھا ہے دو میں استاد سے گرد نے، دو میں استاد سے گرد۔ استاد کو لوگ سے پوچھے ہوندہ ہے وہ اس دور کے امام اعظم اس دور کے مولوی تھے، میں اس دور کا مولوی، میں کہا واہ۔ شافی حنبل مالک اس دور کے تھے، میں اس دور کا۔
شاگرداں دا میں جناب راضی رومی جامی کیا ہیں سیوتی میں اس دور دا اسا کہ واہ اگو جڑے انہاں دے فالوور تے لنڈے دے انگریز نے ہوندے نے اسا تے عالم ویکھے ہی پہلی واری نے ہولی ہولی بولو تے کدے اس بابے نو کدے او تے ہکو گل سونی کردا ہے او آندا ہے اساں تے مندے ہی نہیں بابے کسے نو یہ گل انہیں بڑی سونی کی تھی او دی وجہ ہے کہ جیڑا بھاویں ڈی سی ہوئے ایس پی ہوئے وزیر ہوئے مشیر ہوئے چور دا پتر او پرچ نہیں آدھا میں فلانے دا پتر ہاں او سی ایس ایس افیسر ہوئے او پوری دنیا جناب او دا شورا ہوئے پیو دے نا تے واقع گا چھڑ پرے پیوانو پیوان کی پہ تے جیڑا شہزاد احمد مہروی صاحب دی صورت اندر پتر ہوئے حضرت احمد مہروی دا وہ کہے گا میری گل چھڑ میرے ابے دی کر میرے دادے دی کر میرے بزرگاں دی کر تاکہ پتہ لگے اس اسانو سارا کچھ اتھو ملے اصل او بابے نے جنہاں نے جنگل نو منگل بنایا ہے توجہ ہے کہ نہیں میں خواجہ احمد مہروی دے نام دے ہوتے وجہ یہی ہے کہ ظاہر ہے جدو بزرگ چنگے ہوئے بندہ پھر فخر نہ لیندا ہے اور جدو بزرگاں وچ کو چور کوئی چکا کو رسا گیر کو ڈبے باز کو پھڈے باز کو جوئے باز تے پھر او نا نہیں لیندا اس واسطے جدو ماں پیو چنگا ہوئے تے پھر قرآن بھی آندا کہ اللہ دے بندے فخر نہ لے کے آندے نے اسا فلانے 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 دے پتر ہیں قرآن دا اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق اللہ دے نبی نے اپنے بچیاں نو پوچھیا میرے اکھ بند کرن تو بعد کس خدا دی پوجا کرو گے گل کیڑا جواب سادہ آئی اس رب دی جڑا دھیاں دیندا ہے جڑا پتر دیندا ہے جڑا بارش دیندا ہے جڑا عزت دیندا ہے جڑا ذلت دیندا ہے انہاں کہ اساں اس رب دی عبادت کران گے جڑا ساڈے پیو دادے دا رب ہے تھوڑا جہا اور ہولی بولو نا اساں اپنا اس خدا دی عبادت کران گے ابراہیم والے دی اسماعیل والے دی اسحاق والے دی یا کوئی چنگے ہوون تے پھر نہ فخر نال لیا جاندا ہے نا اس واسطے تے تساں سال بعد اور آ کے بزرگاں دی بارگاہ وچ جڑی محبت دا اکرام دا دس دیو لوگاں نو دس دیو سانو اے دین کسے توتی تے باجے والے نے نہیں دتا سانو اے دین خواجہ احمد مہروی نے محمد عربی دی غلامی دا پٹا ساڈے گل تے جیڑا چنگائی والا سلسلہ ہے کدے رک سکدا ظاہر ہے اس دور دی اندر کفر دا منصوبے نو سامنے رکھو 20 نمبر والا اسلام نہ پڑھو پورا اسلام پڑھو پورا 20 نمبر والا تے ظاہر ہے جیڑے لوگ پڑھی پھردے نے وہ پریشان وہ پھر آندے نے ہر شے ساڈی مرضی دی ہوے اساں انہاں نو بڑی محبت نال عرض کرنے ہیں خدا را اپنے حوالے نال تھوڑا جا سوچو ذلت رسوائی دیاں گہرائیاں وچ ڈگ چکے ہو تے نکلن دا ذریعہ ورلڈ بینک نہیں ہے نکلن واسطے صرف اور صرف قرآن تے صاحب قرآن دا سہارا پکڑنا پوے گا اور انہاں تو قریب ہون دی بجائے دور ہو وہ جڑے مالشیے جڑے تواڈے آس پاس بڑے حسین انداز توانو اس مشین اس فریم اتار دینے تواڈے تو چنگا کوئی نہیں تواڈے تو آلہ کوئی نہیں تسا سب تو چنگے ہو او ایو جے موزی لوگ نے ایو جیاں او جناب والا جونکا نے جنہوں چمبڑ دیا نے جپی پاکے اندر اللہ نے آپ سے بھی دین کا کام لینا ہے انہوں آکھ انج دی بغیرتی والے تصور نو چھوڑ حق نو حق آکھ اور جھوٹ نو جھوٹ آکھ اللہ تیرا شکرے جیڑا سانو دین خواجہ احمد مہروی حضرت شاہ سلمان توسوی حضرت مہر علی حضرت جماعت علی حضرت داتا علی حجویری دے توسط نال ملے آئے اس دین دے اندر چاپلوسی نہیں ہے اس دین دے اندر نیکی دی ترغیب بھی ہے تے گناہ دے سامنے جرت نال ڈٹ کے کھڑے ہون دا فلسفہ اور اس فلسفے تو دور نہیں ہونا
جاگ رہے ہو؟ بزرگاں نال پیار کرن والے ہو؟ بڑی تیزی نال تواڈے بزرگاں دی تعلیمات تو تانوں دور کیتا جا رہے ہیں۔ اللہ دا کروڑ شکر ہے کہ الحمدللہ ایہو جے دور وچ ایسے لوگ بھی آستانے تے بیٹھے نے کہ جنہاں دی خواہش تمنا آرزو ایک ہے کہ ساڈے گاں قال اللہ و قال الرسول دی صدامہ بلندوں میں اور دین قرآن دا نور کائنات وچ پھیلے، اے یقیناً آستانے دی برکات و ثمرات و اثرات نے کہ اج بھی جدو لبیک یا رسول اللہ دی صدا دشمن دا سینہ چیر دیے، جدو تاجدار ختم نبوت دا نعرہ باطل دے وجود تے لرزہ تاری کر دے، یہ آندے نے ایک کرسی والا ویل چیئر والا غیرت مند بابا دھرتی کیڑی تو ہے، علاقہ کیڑا ہے، ایریا کیڑا ہے، کہ رب کعبہ دی قسم ہے احمد رضا دے نال نال حضرت خواجہ احمد بیروی دا نام ہی گونجدا نظر آندا ہے۔ آؤ میدان عمل، امت محمدینو پکار رہے ہیں، تیرا میرا بزنس تجارت دکان اڈا ذمہ کاشتکاری چل رہی ہے، نہ سمجھ کہ کفر خاموشی نال بیٹھ چکے ہے، کفر ہر حربہ ہر پتہ ہر میدان تیرے واسطے میدان تیار کر کے سجا چکے ہے، اور قسم پروردگار دی وزیراں مشیراں بادشاہاں عرب دے سلاطین تو لے کے پاکستان دے بے حیا حکمرانہ تک، اور کفر کسے کول نہیں جے ڈردا۔ اگر کفر نو مارنا چاہتے ہو، کفر نو لتاڑنا چاہتے ہو، اگر کفر نو ذلیل کرنا چاہتے ہو، اگر کفر نو ٹف ٹائم دینا چاہتے ہو، تو پھر آؤ اپنے گھراں وچ پئے ہوئے قرآن لچا کے اپنے سینے نال لا، اپنے بچے نو جج جرنل وکیل وزیر مشیر پادچ بناؤ، انہوں پہلے قرآن دا چوکیدار بناؤ، تاکہ کفر نو پتہ چل جائے کہ اگر معاشرے اندر ملالہ جائے کتیاں پیدا کرن والیاں غلیظ ماما موجود نے، ٹپو جیسے کتے پیدا کرن والیاں کمینیاں ماما موجود نے، تا خادم حسین رضوی پیدا کرن والیاں بھی غیرت مند ماما موجود نے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک کا نعرہ جی محبت بڑے انداز میں، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ خالق کائنات اعلان فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله والحافظون لحدود الله وبشر المؤمنين۔ آؤ اپنیاں نسلوں نو اگر اکابرین محسنین اسلام نل جوڑ دیو گے، تیرا میرا بیٹا پھر ملالہ جئی بدکار نو آئیڈیل نہیں بنائے گا، تیرا میرا بیٹا لنڈے دی انگریز تے موم بتی آنٹیاں نو وہ فالو نہیں کرے گا، بلے باز ڈبے باز جوئے باز کبوتر بازاں نو فالو نہیں کرے گا، تیرا میرا بیٹا جدو اپنے واسطے ہیرو صدیق اکبر نو سمجھے گا، اپنا ہیرو فاروق اعظم نو سمجھے گا، جدو تیرا میرا بیٹا جدو ہیرو عثمان غنی نو سمجھے گا، جدو ہیرو مولا علی نو سمجھے گا، جدو اپنا ہیرو حسن و حسین نو جانے گا، طلحہ و زبیر نو جانے گا، پھر تیری میری نسل نچن گاون والی نہیں ہوئے گی، بلکہ آمنہ دلال دے نام تے گردنہ کٹاون والی۔ ایس ویلے خرابی دی جڑ ایہی ہے
کہ تیری میری نسل نو بیگانہ کرن والے بدقسمتی نال ایجوکیشن کمیٹیاں دے نام نہاد نصابی کمیٹیاں دے ممبر او مغرب دے کچڑ وچ لٹڑے ہوئے کی آندے فلاں شخصیت کو اس لیے نکالا تاکہ فلاں مسلک والے پریشان نہ ہو. دیکھ لو اسلامی جمہوری مملکت اندر فلاں نصاب دی کمیٹی والے بولے اسا سکول دیا کتاباں چو عمر فاروق نو تا نکالیا کہ پرلا مسلک پریشان نہ ہوئے، ابو بکر نو نصاب چو کٹ دیتا تاکہ پرلا مسلک پریشان نہ ہوئے، عثمان پاک نصاب چو کٹے تاکہ فلانا پریشان نہ ہوئے، حیدر کرار حسنین کریمین نو نکالیا تاکہ فلانا پریشان نہ ہوئے، خدیجۃ الکبریٰ ام حبیبہ صفیہ میمونہ پاک نکلیا تاکہ فلانا پریشان نہ ہوئے، رابعہ بصری و حسن بصری نکلے فلاں پریشان نہ ہوئے. اسا کیا مہربانی کرو اے جہالت والا اپنی قوم نو ٹورن دی بجائے رزلٹ نکلیا قوم تاریخ تو بگانا، علم تو نا آشنا، اسلام تو دور ہوندی چلی گئی. لوگاں نے مرنا جینا کرکٹ نو سمجھیا، لوگاں نے معلومات کھیل نو سمجھیا، لوگاں نے تفریح جناب والا اس انداز اپنے واسطے بنائی ہے. جدو اس فلسفے چو نکلن والا جج جائے گا وہ خلیل جبران دے جناب حوالے دے گا یا لالی ووڈ تے بالی ووڈ فلماں دے وہ کفر یا ڈائیلاگ نو جناب والا ججمنٹ اندر ڈسکس کردہ نظر آئے گا. لیکن جڑا جج قرآن و حدیث دے نور نل جائے گا، ابو بکر عمر و عثمان دے علی دے حسنین دے دردی خیرات لے کے جائے گا، او دے فیصلے دسن گے کہ اے اعلیٰ تربیت پامن والی ماں دا تے غیرت مند پیو دا پتر ہے جدے فیصلے دس رہے نے کہ جدو سیال شریف دی نظر ہوئے پھر جج بھی پیر محمد شاہ کرم شاہ ازہری دی صورت اندر او جرت دے نال فتوی جناب فیصلہ لکھدا نظر آندا ہے. جدو میرا شریف دی برکات ہوئے، جدو بریلی شریف دا لنگر ہوئے، جدو داتا صاحب دی عنایات ہوئے، جدو پیر مکی شریف دی برکات ہوئے، پھر ویل چیئر تے بیٹھن والا معذور کائنات نو غیرت دا درس دے کے دس ریا ہوندا ہے کہ پیو دی کمائی اور اماں دی لوری آلہ ہے. جدو نبی کائنات دے غلام ہو، ماں پیو دی تربیت دا اثر ہوئے، پتر جناب اقبال دی صورت اندر، دادا و خواجہ دی صورت اندر، احمد رضا و میرے علی دی صورت اندر میدان عمل چ دسدا ہے. اس واسطے اساں آکھ رہے ہاں عرساں دا پیغام ایہی ہے، آستانیاں دا میسج ایہی ہے، محرم شریف دی نسبت دے نال پیغام ایہی ہے. آؤ اپنیاں نسلاں نو قرآن دی لوری دے وہ انہوں دین دے نال اٹیچ کر دے وہ تاکہ انہوں غسل دے فرائض دا پتہ ہوئے، انہوں پاکی پلیدی دا پتہ ہوئے، انہوں غسل طہارت دا پتہ ہوئے، انہوں غسل جنابت دا پتہ ہوئے، انہوں فرائض و واجبات دا پتہ ہوئے، انہوں سنن واجبات و مستحبات دا پتہ ہوئے. تکیو دسے کیمسٹری فزکس پایو میں سکول کالج یونیورسٹی چو پڑھی ہے کہ دین میں بابے دی جھولی تے اماں دی لوری وچ سکھے آئے. ورنہ رو دے رواں گے. اقبال فرما دے نے خار عزم حجوری قرآن شدی شکوہ سنجے گردے سے دوران شدی. زمانے تے شکوہ کرنے حالات ٹھیک نہیں ہے، ماحول چنگا نہیں ہے، ماحول چنگا نہیں، حالات ٹھیک نہیں ہے. اقبال آندے نے چولا چھوڑ دے اور او دے اتے جناب والا تو رومن دی بجائے کہ معاشرہ نہیں ٹھیک، سوسائٹی نہیں ٹھیک. اسا کیڑی گل نہیں پڑھی کہ جناب والا 5500 بچیاں دیاں غلیظ ویڈیو جناب اسلامیہ یونیورسٹی دے او جناب سیکورٹی انچارج لے
کے او نظر آندا ہے قائد اعظم یونیورسٹی اندر لنڈے دے انگریز تے موم بتی آنٹیا غلیظ ماواں دی غلیظ اولاد نام نہاد ہولی تے نچ کے او بغیرتی دا پیغام دے کے یورپ نو خوش کر دینے اگر کوئی نوٹیفیکیشن جاری کردہ ہے تجیو تو لے کے دیگر ادارے او جناب لوسی کتے طرح خرافات و غلازت اگل دے نظر آن دینے وقت دے حکمران بغیرتی دا پورا منجن بیچ دے نظر آن دینے کہ ہم بچوں کو کیا سمجھائیں ہولی بھی نہیں کھیلنے دیں گے میں کہ او موم بتی آنٹیاں دیو پترو ہولی دا دن اے نہیں ہے ہولی بنانی ہے تے ادھر جاؤ ہولی کرنی ہے تے ادھر جاؤ اے ملک تواڈی اماں دے جہیز وچ نہیں آیا اے تواڈے پیو دی جگیر نہیں ہے اے ملک خواجہ احمد مہروی جیسے بزرگاں دی خیرات نال حضرت محمد علی جناح حضرت مجاہد ملت نیازی جیسے لوگاں نے حضرت جماعت علی جناب صورت اندر انہاں دھرتی تے قائم کر کے دسیا ہے اے کسے دے پیو دی جگیر نہیں